خیانت کردہ ہے خائن بندہ ہے نا اللہ دے نبی فرما دینے فرمایا کائنات دے لوگو جیڑا بندہ خائن گئے بھئی مانی کردہ ہے ایماندار کوئی نہیں فرمایا بندہ منافق گئے اللہ دے نبی جی منافق بندے دی تعریف کیا گئے فرمایا منافق بندہ اوے جڑا اتو ہور گئے تے وچوں بولو اتو ہور گئے تے وچوں گور گئے اللہ اکبر اور اللہ دے پاک پیغمبر فرما دینے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے صحیح البخاری اور حدیث نمبر 33 فرمایا آیت المنافق ثلاثہ فرمایا جڑا منافق بندہ ہے نا ادیاں 3 نشانیاں کیڑیاں اذا حدث کذب فرمایا جدوں بھی بولے گا جھوٹ بولے گا وَإِذَا وَعَدَ خَلَفَ فرمایا وعدہ خلافی کرے گا تیسرے نمبر تے فرمایا وَإِذَا تُمِنَ خان فرمایا خیانت کرنے والا ہوئے گا خائن ہوئے گا جدوں امانت پکڑا دیتی جائے گی وہ دے اندر خیانت کرے گا اللہ اکبر اللہ اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے کول ایک بندہ دیہاتی بندہ ہے نا آکے عرضہ کردہ فدا کا ابی و امی یا رسول اللہ میرے ماں باپ تو ہاڑے تو قربان ہو جان سونیا متاسا قیامت کدوں آئے گی آپ فرما دینے بیلیا قیامت دے بارے پوچھنا ہے میں تینوں دسام قیامت کی دعائیں گی فرمایا جدوں امانتاں ضائع ہون لگ پین گیاں امانتاں در خیانتاں ہون لگ پین گیاں فرمایا ادوں جناب والا قیامت برپا ہو جائے گی آج میں پوچھنا چاہنا میرا ویر سونا میں نو جواب دینا کوئی محلہ ایسا دکھانا جتے خیانت نہ گندی ہوئے کوئی علاقہ ایسا دکھانا جتے خیانت نہ گندی ہوئے نا کوئی بندہ ایسا دکھانا اللہ ماشاءاللہ جڑا خیانت نہ کردہ گئے خیانتاں گون لگ پیانے امانتاں ضائع گون لگ پیانے سمجھ لے قیامت بڑی قریب ہے نا اللہ اکبر اللہ نے وقت دیتا موقع دیتا قیامت دیاں نشانیاں تے جلد جمعہ آئے گا انشاءاللہ تعالی مگر گل سن لے جدوں میرے پیغمبر فرمان دینے امانتاں ضائع گون لگ پین گیاں سمجھ لیجئے قیامت بالکل قریب زمین پھٹ جائے گی آسمان دڑاڑ کر کے زمین تے آ جائے گا ہر چیز فنا ہو جائے گی اللہ اکبر اللہ پاک دا قرآن فرمایا ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلیہا اللہ پاک اس مقام تے فرما دینے ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الی اہلیہا فرمایا اللہ پاک توانو حکم دیندہ ہے نا امانتاں جڑیاں نے امانتاں والیاں دے گوالے کر دو الی اہلیہا فرمایا جڑیاں امانتاں نے نا امانتاں والیاں دے گوالے کر دو نا اللہ گل توجہ نال سننا ذرا اللہ پاک امانت دار امانت داری دا حکم دیندے بینے اللہ دے تمام انبیاء امانت دار اور امانت داری دا حکم دیندے بینے ویر سنیا جس نبی دا تو کلمہ پڑھے ہے درد دل پیغام دین لگا اے جملہ سننا تے غور کرنا اے جملہ سننا تے اپنے گریبان چ نظر دوڑانا کاروباریہ کر کے بندے بیٹھی ہونا ہر بندہ جناب اپنی رزق واسطے روٹی کمان دے چکران چھے ہے جملہ سنی تھی اپنا جناب محاسبہ کرنا ذرا اللہ اکبر اللہ دے نبی امانت دا حکم دین دینے ویر سونے جس پیغمبر دا توت میں کلمہ پڑے ہے وہ پیغمبر امانت دار پیغمبر اللہ آج ویر سونے تیری اکھ بھی خائن گئے تیرا دل بھی خائن گئے تیری زبان بھی خائن گئے تیرا پورے دا پورا بدن جناب والا خیانت کردہ پہ آئینا داسنا جدو تو خائن
بن گیا ہے دسنا اللہ دی زمین تے عذاب نہ آئے تے ہور کی ہوئے اگر جان ہے کہ اللہ پاک دی زمین تے رحمتاں دا نزول ہو جائے تے پھر امانت دار بن جاؤ